تجھ سے دعا مانگتا ہوں، میں مانگتا ہوں عطا مانگتا ہوں۔ بھائی 2 سیکنڈ کے لیے، صرف 2 سیکنڈ کے لیے اپنے ہاتھوں کو کاسا بنائیں، اس طرح کاسا بنائیں اور ایسے کہیں کرم مانگتا ہوں عطا مانگتا ہوں، الہی میں تجھ سے مانگتا ہوں، کرم مانگتا ہوں عطا مانگتا ہوں، الہی میں تجھ سے جو نادار کچھ نہیں جن کے پلے، انہیں بھی دکھا دے حرم کے محلے، جو نادار ہیں کچھ نہیں جن کے پلے، انہیں بھی دکھا دے حرم کے محلے، حضوری ہو سب کی دعا مانگتا ہوں، حضوری ہو سب کی دعا مانگتا ہوں، الہی میں تجھ سے دعا مانگتا ہوں، کرم مانگتا ہوں عطا مانگتا ہوں، الہی میں تجھ سے دعا مانگتا ہوں، کرم مانگتا ہوں عطا مانگتا ہوں، الہی میں تجھ سے دعا مانگتا ہوں، دعا مانگتا ہوں، دعا مانگتا ہوں۔ سبحان اللہ۔ عزیز ساتھیو، اج جڑی رات ہے اے شب برات ہے۔ شب دا معنی ہے رات، برات بری ہونے والی۔ ایو رات جے اس رات بڑے بڑے گناہگار گناہاں تو بری ہو جان گے، بڑے بڑے گناہگار توبہ کر کے تے نیکوکار بن جان گے۔ میں بڑی دفعہ تانوں دسیا ہے، جدو بندہ کر لوے نا سچی توبہ
تے رب اینا راضی ہوندا ہے ہندے نامہ اعمال دے وچ گناہ نے تے توبہ دی برکت دے نال رب نیکیاں بنا دیندا ہے. اللہ پاک نیکیاں بنا دیندا ہے. اج دی رات بڑی برکتاں والی رات ہے اور اے رات سب تو پہلے جڑا کم ہوندا ہے جدوں سورج ڈوبدا ہے نا اللہ پاک آ جڑا پہلا اسمان ہے نا جڑا سانو نظر آندا ہے رب ایتھے آ جاندا ہے. میں نہیں جے کہندا میرے تے تواڈے نبی آندے جے سرکار فرماندے نے رب پہلے اسمان تے آ جاندا ہے. سانو نہیں پتا کیویں آندا ہے پر سانو نبی پاک دسیا کہ رب آ جاندا ہے. کیویں آندا ہے اے دے اُتے کوئی بحث نہیں اے دے اُتے اسی کوئی گل نہیں کردے مگر آ پہلے اسمان تے جاندا ہے. جدو رب کریم پہلے اسمان تے آ جاندا ہے نا کدوں والا جدو سورج ڈوبدا ہے اودوں تو ہی سلسلہ شروع ہو جاندا ہے تے صبح صادق تک یعنی اذان فجر دا جدو ٹائم ہوندا ہے نا اودوں تک اللہ کریم پہلے اسمان تے ہی رہندا ہے. لگدا ہے اونج تے اللہ دی ذات فَأَيْنَمَا تَوَلُّوا فَثَمَّ وَجْهُ اللَّهِ کہ تسی جدھر بھی ویکھو ادھر ہی رب ہے. پھر وہ کہندا ہے نحنو اقرب الیہ من حبل الورید. فرمایا میں تے اپنے بندے دی شاہ رگ تو بھی زیادہ قریب ہوں. تے پھر وہ کہندا ہے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. محبوبہ جدوں میرے بندے تواڈے کول آؤن جدوں میرے بندے توجہ کوئی نہیں جدوں میرے بندے تواڈے کول آؤن تے پوچھن میرے بارے کہ ساڈا رب کتھے وے تے تساں کہنا ہے فَأَنِّي قریب. رب تواڈے قریب ہے. بندے رب دے نے تے پوچھ دے نبی پاک نو نے تے اللہ فرماندا ہے محبوبہ تسی کہہ دیو ہن جڑے آئی تواڈے کول گئے نے جڑے آئی تواڈے کول گئے نے تے جدوں تواڈے کول آ گئے پھر میرے قریب ہی نے. جڑے تواڈے کول نہیں نہ آئے اوہی میرے تو دور نے تے جڑے آئی تواڈے کول گئے نے او میرے نیڑے نے. دوستو اللہ کریم سورج ڈبن تو لے کے طلوع آفتاب تک اپنے بندیاں نال مخاطب ہے. اللہ پاک فرماندا ہے سنو ذرا ادھر حل من مستغفر او ہے کوئی بخشش منگن والا ہے کوئی بخشش منگن والا. ایمانداری نال دسو جڑا خود پہ آندا ہے کوئی منگن والا بخشش تے جدو جو بندہ کہے گا یا اللہ مینوں بخش دے تے جڑا خود ہی کہہ دیا ہے کوئی منگن والا تے وہ بخشے گا نہیں. بولو تے صحیح یار بخشے گا نا. پھر وہ کہندا حل من مسترزقن ہے کوئی رزق منگن والا ہے کوئی رزق منگن والا تے جدو بندہ کہے گا یا اللہ مینوں رزق دے تے پھر نہیں دے گا اللہ پاک دے گا. یقین جانو ساری رات اللہ دی رحمت اپنے بندیاں نو آوازاں مارتی ہے تے تسی یقین جانو بڑے خوش قسمت ہو بڑے خوش قسمت ہو. اج دی رات آ کے سائل بن کے منگتے بن کے سوالی بن کے وہ دے گھر ہی بہ گیا. وہ آ کے باروں بار منگنا ہو رہے کسے دے گھر جا کے منگنا ہو رہے. جدو بندہ ٹوری کسے دے گھر جائے نا تے گھر جا کے منگے تے پھر گھر والا خالی نہیں موڑدا
تے گھر والا جے پہلا ہی آندا ہوئے آ جو منگو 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 تے بندے آ کے گھر وچ بیٹھ جان تے پھر سبحان اللہ اے جڑی رحمت دی آوازاں مار دی ہے نا تے مینوں کھڑی والا بابا یاد آوندیا ہے پر ہجے تہاڈی سستی جڑی ہے نا او مینوں اے ثابت کراندی ہے کہ اسی ذرا ایڈی چھیتی نہیں تہاڈی گل سننی تھوڑا جا کوئی وقت لگے گا تے تسی جے وقت لاؤ گے پھر تانوں بہت ہی نیندر آئے گی تے پھر دل کرے تانوں ویکھ کے تے مینوں بھی چٹکے لگن لگ پین پر نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے لو جی حدیث پاک سرکار فرمایا جدو اے رات آئے نا فقوموا لیلھا تے فرمایا اس رات نو قیام کریا کرو اینو پنجابی چ سمجھا دواں رب آندا جاگ کے گزاریا کرو وَصُومُوا يَوْمَهَا تے جدو دن چڑھے تو روزہ بھی رکھیا روزہ بھی رکھنا ہے رات نو جاگنا ہے تے دنے روزہ رکھنا ہے پروگرام سی ہونی مغرب تو عشاء تک میں ہونی ساتھیاں اوتھے بھی کہہ رہا سا ٹبے تے کہ جناب جنہ کولوں جو ہو سکے تو روزہ ضرور رکھ لیا جے بڑا ہی درجہ بڑا ثواب ہے بڑا ثواب ہے اسی بھی انشاءاللہ رکھاں گے وہ یہ نہ سمجھے مولوی صرف 10 دن تے رکھ دے نے پر ان جو ہے ان دا کم چلدا تسی بھی سچا کلپ دے ہو جھوٹا تسی بھی نہیں کلپ دے صحیح کہندے ہو پر دعا کرو اللہ پاک عمل دی توفیق عطا فرمائے کیونکہ گلاں کرنیاں سوکھیاں تے اوکھے پالنے بول گلاں تے بندہ کر لیندا ہے پر گلاں تے عمل کریے تے مزہ پھر آندا ہے آ جڑا رب سانو آوازاں دیندا ہے نا کہ سانو کھڑی تے تاجدار نے بڑی ونڈ کر کے گل سمجھا دیتی ہن مینوں ذرا دسو کہ تسی کیویں دی گل بات سننا چاہندے ہو او تہاڈی سبحان اللہ تو پتہ لگ جاندا ہے ماشاءاللہ ارادے تہاڈے چنگے ہی نے ارادے چنگے نے ہور اچھی کہہ دیو سبحان اللہ سارے مل کے کہہ دیو سبحان اللہ تے کھڑی دے تاجدار فرماندے نے پچھلی راتی رحمت رب دی پر ایتھے میں کہاں گا ساری رات رحمت رب دی او کرے بلند آوازاں اوے بخشش منگن والے اقارن کھلا جے دروازہ حضرات عزیز وقار توجہ فرماؤ میرے آقا فرماندے نے جدو سورج ڈوبدا رب پہلے آسمان تے آ جاندا ہے اللہ آواز لوگوں او ہے کوئی منگن والا میں انہوں عطا کراں آج جے کوئی میرے کولو رزق منگے گا میں انہوں رزق دواں گا جے کوئی گناہاں دی معافی منگے گا انہوں گناہاں دی معافی ملے گی جے کوئی اولاد منگے گا انہوں اولاد ملے گی جے کوئی شفا منگے گا انہوں شفا ملے گی اللہ واضح دے کے اپنے بندیاں نو کہندا ہے تے میں کہاں گا خوش قسمت او بندے نے اج جڑے رب کولوں منگ لین گے او بدبختی انہاں دی جڑے اج ستے رہ جان گے اج بدبختی انہاں دی ہوئے گی اس واسطے اللہ دی طرفوں تے اے ہوئی آوازیں ہوندی ہے کہ ہم تم مائل با کرم کوئی سائے ہی نہیں ہم تو مائل با کرم ہیں کوئی سائے ہی نہیں ارے راہ دکھلائے کسے کوئی راہ روے منزل ہی نہیں
اتھوں تک اینی کو گل سمجھ چاہیے کہ آج منگن دی رات ہے. جدو دین والے خود کہہ رہے ہیں منگو منگو تے پھر چکنا نہیں، پھر رج رج کے منگنا ہے، رج رج کے منگنا ہے. انج گل پتہ کی ہے؟ اللہ پاک فرماندا ہے میرا بندہ میرے بارے جویں دی سوچ رکھے گا میں انج دا ہی پیش آواں گا. تے بندہ سوچ چنگی رکھے ہاں، یہ سوچ رکھ کے منگنا ہے کہ انشاءاللہ جو رب کو منگنا ہے نا وہ رب نے دے دینا ہے. انج بعض اوقات انج ہوندا ہے دعا قبول ہوندی نظر نہیں آندی، بندے پریشان ہو جاندے نے کہ یار منگی ہے ساڈی تے قبول کوئی نہیں ہوئی. پہلی گل یہ ہے جڑا عطا کرنا لینا او دے ورگا دنا کوئی بھی نہیں. انہوں پتہ ہے میں اپنے بندے نو چیز کدوں دینی ہے، میں اپنے بندے نو چیز کدوں دینی ہے انہوں پتہ ہے. ایک تے یہ گل ہو گئی. دوجی گل یہ حدیث پاک چ لکھیا ہے کہ جنہ دیاں دنیا تے دعاواں قبول نہیں نہ ہوئیاں قیامت والے دن وہ جڑیاں منگیاں ہوئیاں دعاواں نے، چونکہ دعا دے بارے ہوندا ہے کہ دعا رد ہوندی ہوئی نہیں. اللہ دی شان نہیں کہ اللہ کولو بندہ منگے تو رب دے نہ، دیر ہو سکتی ہے لیکن یہ نہیں کہ جو منگیا او دے نہ. فرمایا قیامت والے دن جڑیاں منگیاں ہوئیاں دعاواں نے نا جڑیاں دنیا تے قبول نہیں ہوئیاں ہونگیاں، جدو بندیاں نو او دا صلہ ملے گا نا صلہ ملے گا تے بندے کہن گے یا اللہ دنیا تے ایک بھی قبول نہ ہوندی، اج ساریاں دا صلہ ایتھے ہی لب جاندا، ساریاں دا صلہ ایتھے ہی لب جاندا. پر کی کریے ساڈیاں طبیعتاں وچ جلد بازی ہے نا، اسی کہنے ہیں ادھروں کڈیے تے ادھروں پوری ہو جاوے، ادھروں منگیے تے ادھروں پوری ہو جاوے. لہذا اللہ دے کولوں منگنا ہے. اے محفل ختم ہوئے گی نا تے ہر بندہ پاویں سجدے چ پے کے تے پاویں اتحیات چ بہ کے تے کوشش کریا جے دو اتھرو نکل جانا. اے بڑی وڈی گل جے، دو اتھرو نکل جانا ان اتھرواں دا بڑا مول ہے، بڑا ہی مول ہے. فرمایا اللہ دے ڈر نال اللہ دے خوف نال اکھ دا اے پلکاں دا ایک وال بھی اتھرو نال بھج گیا نا، ایک وال بھی بھج گیا تے فرمایا قیامت والے دن اس بھجے ہوئے وال نہیں بندے نو جہنم چ نہیں جان دینا. او وال نہیں کہنا یا اللہ تیرے خوف نال نکلیا سی تے مینوں لگا سی اینو جہنم چ نہ کر لیں. تے مینوں بڑی ایمان افروز حدیث پاک یاد آ رہی ہے. جہنم قیامت والے دن نا جہنم اے بڑی ودی ہوئے گی، بڑی ودی اتنی ودی ہوئے گی کہ اپنے حد وچوں باہر آ جائے گی. انج سمجھ لو کرو اپنے باہر آ جائے گی. کون والا؟ او بولو اللہ بچائے سب نو، اللہ پاک بچائے. جہنم جیڑی ہے نا اپنے گھروں انج باہر آئے گی تے پج پج کے گناہگاراں ول جائے گی، پج پج کے گناہگاراں ول جائے گی، انہاں نو پھڑے گی. گناہگار اگے اگے تے آگے نہ دے پیچھے پیچھے. حضرات توجہ فرماؤ حدیث پاک دے اندر ہی ہوندا ہے گناہگار جڑے اگے اگے اگ پیچھے پیچھے آگے انہاں نو پھڑے گی. اس وقت میرے آقا سجدے دے اندر پے ہون گے، اللہ دی بارگاہ چ رو کے دعاواں کردے ہون گے مولا تو تے وعدہ کیتا سی گناہگاراں نو معاف کر دیاں گا. ہجے میرے آقا اینی گل اللہ دی بارگاہ چ کردے ہون گے، جبریل ایک پانی دا پیالہ لے کے آ جان گے.
تے आ के अर्ज करनगे कमली वाले प्याला लो एदे विचों छट्टे जेड़े ने ओ अग दे वल मारो। मेरे करीम आका उस पानी दे प्याले विचों छट्टे लैके अग दे उत्ते मारनगे। जदों छट्टे अग नूं वजणगे अग पिछे चली जाएगी, अग वापस चली जाएगी। हालांकि मेरे नबी नूं पता है पर फिर भी जबरील नूं पुछणगे जबरील ए पानी केड़ा है जिदे नाल अग पिछे टुर गई है। अल्लाह दी बारगाह च मेरे आका अर्ज करनगे जबरील दसेगा, जबरील दसेगा कमली वाले ए पानी ओवे ओ गुनाहगार जदों रोंदे सन, जदों अथरू वगांदे सन मैं जमा कर लैंदा। गुनाहगारां दे अथरू जेड़े ने मैं जमा कर लैंदा सा ते ओ आई अथरू जे ते वेखो केड़ी अग ओ जहन्नम दी अग। गुनाहगारां दे निकले होए अथरू जेड़े ने ना वो जहन्नम दी अग नूं बुझा देणगे, जहन्नम दी अग नूं पिछे कला देणगे। मैं तुहानूं गल कीती है ना कि जदों महफल तो बाद मंगना जे ना रब कोलों ते कोशिश करिया जे दो अथरू जेड़े ने ओ निकल आउण। आंदे ने रोना चाहिए अल्लाह दे डर नाल, अल्लाह दे खौफ नाल रोना चाहिए। ते जे रोना ना ना आए ते फिर रोन वाला मुंह बना लेना चाहिए। ते कहंदे जे रोन वाला मुंह भी ना बने ते फिर मुकद्दरां ते रोवे, फिर अपने मुकद्दरां ते रोवे कि या अल्लाह मेरा दिल एडा ही डाढ़ा हो गया, एडा ही डाढ़ा हो गया मेरा दिल कि मेरा दिल जेड़ा वे वो नरम ही नहीं होण दिया। डाढ़े दिल की गल सुन लो। अज दी रात हो जे बड़े बड़े वड्डे वली जेड़े ने ना उन्हां दे हालात पढ़ के वेखो कि इस रात दे विचों उन्हां नूं किन्ने किन्ने फायदे मिले ने, किन्नियां किन्नियां बरकतां मिलियां ने। तवज्जो है नींदर वाल के गल वाल है गल वाल वो मैं मुखातब तां करके रखना कि चलो रब्त रवे ना तो फिर ही गल सुनी सुनाई जाती है। वो कहना होना ना मैं हंगारा ही ना बंदा दवे, वो दूजा आंदा भाई मैं झल्ला तो नहीं तेन गल सुनाई होना तो तू अगों हंगारा ही नहीं भरदा है। वो सुनने वाला अगों हूं हाँ तो करे ना जी। नाम सुनिया हज़रत मालिक बिन दिनार रहमतुल्लाह तआला अलैह दा। मालिक बिन दिनार ये बड़े वड्डे वली होए जे हज़रत मालिक बिन दिनार। ते तौबा कदों हुई ते किवें हुई? अज दी रात ना जिथे जिथे भी बयान हो रहे हैं ना तकरीबन तकरीबन हज़रत मालिक बिन दिनार की गल जरूर सुनाई जा रही है। हज़रत मालिक बिन दिनार रहमतुल्लाह तआला अलैह ने कश्ती च जा रहे सन बह के, नाल सवारियां भी सन। वो किसी बंदे दे दिनार गवाच गए। बाज दफा शराफत जड़ी है ना वो बंदे नूं लै दे जाती है। उंज शरीफ होना बड़ी गल है, जिंदगी शराफत वाली ही सही है, लेकिन बाज औकात बहुत ही शराफत भी जड़ी है ना वो बंदे नूं लै दे जाती है। दिनार गवाचे ते आप चुप करके ते अल्लाह अल्लाह करन दे ने ते दूजियां सवारियां आंदियां ने आ जिहड़ा चुप कीता ना इहदे कोल ही जे, आ जिहड़ा चुप कीता ना इहदे कोल ही जे। हज़रत मालिक बिन दिनार रहमतुल्लाह तआला अलैह आपने उन्होंने कहा भाई मेरे कोल कोई नहीं, मेरे कोल कोई नहीं। उन्होंने कहा जी असी तुहानू पानी विच सुट देना ते तुसां आप ही दस देना कि मेरे कोल जिन्हों असी पंजाबी च कहना पुलिस वाला दाबा है। उन्होंने जनाब कहा भाई तुहानू असां पानी च सुट देना, पर वली अल्लाह नू डर कोई नहीं हुंदा। जिहड़ा होवे ही रब दा वली उहनू डर
نہیں ہوندا، لیکن اللہ نو اپنے ولی نال پیار بڑا ہوندا ہے۔ اینی گل کیتی تے دریا دے وچوں مچھلیاں جیڑیاں نے نا اپنے منہاں دے وچ دینار لے کے اتے آ گئیاں، اپنے منہاں دے وچ دینار لے کے آ گئیاں تے آپ نے کہا بھئی پھڑ لو جدے ہیں نے پھڑ لو۔ جدو انہوں نے آپ دی ایک کرامت ویکھی نا تے پھر قدماں چ ڈگے۔ یہ کوئی معمولی گل تے نہیں، یہ بڑی وڈی گل ہے، سنن سنان چ معمولی ہو گئی ہے لیکن گل بڑی وڈی ہے۔ اے مالک بن دینار شروع جدو توبہ نہیں سی نا جے کیتی، شراب پیندے سن، اللہ معاف کرے، شراب پیندے سن۔ کہندے جدو میں شراب دیاں بوتلاں اگے رکھنیاں نا، 2-3 سالاں دی میری بیٹی انہیں انج کر کے آ کے ہاتھ مارنا تے بوتلاں ڈیگ دینیاں تے روڑ دینیاں، توڑ بھی دینیاں، جدو ٹوٹ جانیاں تے روڑ جانیاں۔ تے کہندے وقت گزردا گیا، ایسا ہویا کہ میری بیٹی فوت ہو گئی۔ حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے میری بیٹی جڑی ہے فوت ہو گئی۔ کہندے جدو 15 شبان دی رات آئی نا، آئی رات جڑی جدو آئی تے کہندے میں ستا ہاں تے منظر کی وینا حشر دا میدان لگا ہے تے کہندے ایک وڈا سارا سپ وڈا سارا منہ کھول کے نا تے میرے مگر چڑھیا ہے تے میں اگے تے او میرے پیچھے کہندے میں دوڑدا جا رہا تے میں کہنا او کوئی مینوں بچائے تے کہندے ایک بزرگ مینوں نظر آئے، میں انہاں بزرگاں نو آکھیا بزرگوں مینوں ذرا بچایا جے، ایس سپ دے کولوں مینوں بچایا جے۔ کہندے انہاں بزرگاں نے مینوں آکھیا کہ میں کمزور ہاں، میں اس دشمن نو تیرے کولوں نہیں بچا سکدا، انج کر او جڑا سامنے پہاڑ ہے نا اوتھے لوکاں دیاں امانتاں نے تے تم ہی اوتھے ٹر جا، ہو سکدا ہے تیری بھی کوئی امانت ہوے تے تینوں بچا لوے، حضرت مالک بن دینار یہ ساری خواب دی گل سنا رہے نے کہ میدان معاشر لگا ہے تے میں پھر اپنے وہ بزرگاں دے دسن دے مطابق نا میں اس پہاڑ وال دوڑیا۔ کہندے دوڑدا جدوں میں پہاڑ دے کول گیا نا تے اوتھے فرشتے کھلوتے سن تے او جنہاں دیاں امانتاں سن صرف انہاں نو اگے جان دیندے سن تے کہندا فرشتے مینوں کہن لگے ویکھ کے ایک دوجے نو کہن لگے اینوں بھی جان دیو، ایدی بھی امانت اگے ہے وے، ایدی بھی امانت اگے ہے۔ کہندے جدوں میں اگے گیا نا پہاڑ دے کول تے کہندے ویکھیا کی تے میری اوہی بچی جیڑی ہے او اوتھے موجود ہے تے مینوں ویکھ کے تے میرے کول آ گئی، آ کے تے عربی وچ گلاں کرن لگ پئی تے مالک بن دینار رحمت اللہ علیہ فرماندے نے میں انہوں پوچھیا بیٹا تو عربی کتوں بولنی ہے؟ کہندی ابا جدوں بندہ اس جہان تو اگے آ جاندا نا تے پھر پاویں کوئی انگلش بولے، پاویں پشتو بولے، پاویں فارسی بولے تے پاویں پنجابی بولے، اگے آ کے سارے عربی ہوئی بول دے نے، اگے آ کے سارے عربی ہوئی بول دے نے تے کہن لگے او سپ جڑا نا او میرے والا آئی جان دیا ہے۔ تو کہندے جدو سپ میرے کول آیا نا تے میری بیٹی نے پتہ کی کیتا، کہندے ایک ہاتھ دے نال نا این جی آرام دے نال ہی سپ نو کیتا پیچھاں تے سپ گیا دوڑ تے بیٹی اگو اپنے باپ نال مخاطب ہوئی تے مخاطب ہو کے پہلا پڑھی قرآن دی آیت، جے تسی کہو تو میں تانوں پڑھ کے سناواں اور اچھی کہو سبحان اللہ۔ حضرات توجہ فرماؤ، بچی جڑی ہے قرآن دی آیت پڑھ کے اپنے ابا جی نو سنا دیئے تے کہندی کی یہ علم یعنی للذین آمنوا ان تخشع قلوبهم لذکر اللہ۔ بچی جڑی ہے کہہ لگی اے ایمان والے ہو کدوں او ویلا آئے گا جدوں تواڈے دل جڑے نے او اللہ کولوں ڈر جان گے۔ کدوں ویلا آئے گا جدوں تواڈے دل رب کولوں ڈر جان گے۔ آپ فرماندے نے اچانک میری آنکھ کھل گئی تے فرماندے نے آنکھ کھلی
تے میں پھر سجدے پہ کے تے رب کو کیتی پکی توبہ، اللہ کو کیتی پکی توبہ، تے کہندے جدوں میں توبہ کیتی نا اس تو بعد میں توبہ تے رہا پکا۔ ساڈی تے ہر روز ہی ہوندی ہے نا گل گل نال یا اللہ میری توبہ، یا اللہ میری توبہ۔ اے توبہ بھئی کیڑی توبہ ہے؟ توبہ او جے جنوں کرن تو بعد پھر بندہ گناہ دے نیڑے بھی نہ جائے۔ اے توبہ کوئی نہیں کہ حق لوکاں دے ان جی کھا دے ہون تے شبرات دی رات آ کے یا اللہ مینوں معاف کر دے۔ اللہ آندا ٹھیک ہے جڑے چھوٹے موٹے ہو تے میں تیرے کر دیاں گا، پر جنہاں دے حق کھا دے نہیں نا، جنی دیر تک واپس نہیں نہ کریں گا معافی کوئی نہیں۔ ویکھیا نا کڈی اوکھی گل لگی ہے بندیاں اور پاویں ماڑا جا بھی کسی دا حق ہے نا او دنیا دی اپنی زندگی وچ ہی ادا کر دیو، اپنے جیوندیاں جیوندے ہی اپنے بھارے لا لو، او بعد چ اولاد دا کوئی پتہ نہیں ہوندا۔ اولاد ہم ہی پرے پاویں نہ پرے، پر جیڑا کم اپنے ہوندیاں کر لینا نا، اپنے ہتھیں کر لینا کم ہوئی جے، اپنے تے پارے نہ رحم دیو۔ وقت دا تے پتہ کوئی نہیں، ویلے دا تے پتہ کوئی نہیں کیڑے ویلے آ جانا ہے۔ اپنے آپ نو صاف رکھو، اپنے آپ نو کلیئر رکھو، اپنے آپ نو ستھرا رکھو، تے پھر انشاءاللہ قبر چ ڈر کوئی نہیں ہونا، پھر قبر چ ڈر نہیں ہونا۔ انہوں نے جناب کیتی پکی توبہ، تے انج دی پکی توبہ کیتی، پھر وقت دے ولی بنے، پھر وقت دے ولی بنے نے۔ انج گل سنو، رب بیٹا ڈاڈا نہیں کہ مننے ہی نہ، اینا کوئی کہہ دئیے نا یا اللہ تینوں تیرے محبوب دا واسطہ ہی، صرف اینا کو کہہ دئیے نا اللہ دی قسمیں من جاندہ جائے، اللہ پاک من جاندہ ہے، کہیے نا یا اللہ تینوں تیرے محبوب دا واسطہ ہی، لو اینی گل کر لو تے رب راضی ہو جاندہ ہے۔ تے بندے آگے جناب سر بھی سٹ چھڑو نا، بندے بڑے اڑی دے پکے نے، اے نہیں جے معاف کر دے، اے نہ دلوں کو آندے نے، نہ ٹھڈ صاف کر دے، نہ سینہ صاف کر دے، لیکن رب کریم ہے، رب جیڑا خود آندہ ہے یا ایھا الانسان ما غرک بربک الکریم، اے میرے بندیا تینوں کیڑی شے نے میرے تو دور کر چھڑیا ہے، اور میں تیرا رب ہاں، کریم رب ہاں۔ ساڈے علماء اس گل نو پتہ کنج سمجھاندے نے، بچہ گواچ جائے نا، بچہ گواچ جائے اخباراں تے دیندے نے، کیبل تے دیندے نے، بھئی بچہ گواچ گیا جنوں پتہ ہوئے تے ایس نمبر تے رابطہ کر کے تے دس دوے، تے جے بچہ خود پڑھن دیا ہے تے یا سنن دیا ہے، او گھر آ جاوے انہوں مار، او بولو تے صحیح بھائی تو انہوں کیڑا بلائے، یہ تو بشارت بھائی نے نا کچھ کرن کی کریے، انہوں دی اپنی نندر پوری ہوئے تے تاں ہے نا جی بھائی فرنٹ والی سواری سو نہیں سکتی، یہ گل ذہن چ رکھ لے۔ میں تے اج تہاڈی جان چھڈنی ہوئی صاف گل دی، آپ پاویں پچھلے اکھاں میٹن تے پاویں اگلے میٹن، بندے ڈر گئے نے تے کئی انہیں آکھ لگ پے نے پھر اسی بھی اگوں آ گیا تے تاں گل کرے آ جائے، کوئی گل نہیں، اگلی گل تے بعد چ نا جی، اگوں کی ہونا ہے کی نہیں ہونا یہ تے گلاں نے بعد دی۔ سر جی بیٹھے نے دھیان جاندا کڑی ہل تے جائے پیا، جڑا اج قابو جو آ گیا ہے وہ جا نہیں سکتا، صاف گل۔ اس واسطے کوشش یہ وے ایتھے پاویں رات ساری نہ رہا جے، گھر بھی جا کے کوشش کریا جے کہ اج دی رات جا کے گزر جائے، اج دی رات خصوصی طور تے نا درود پاک پڑھ لیا جے، توبہ استغفار کر لیا جے، معافی مانگ لیا جے رب کولوں۔ میں گل کرن دیاں رب بندیاں وانگو جڑا وے نہیں مزاج رکھدا، رب دا کریمی مزاج ہے، وہ کرم والا ہے، کرم والا ہے۔ جبریل اپنے مقام تے سدرہ تے بیٹھے نے تے ایک آواز آئی لبیک، آواز کی آئی لبیک، لبیک یا عبدی، آواز آئی لبیک یا
جبریل آندے نے رب دی آواز سی تے آواز ایڈے محبت والے لہجے سے، ایڈے محبت والے لہجے سے کہ میں حیران ہویا کہ ایڈی محبت نال رب نے جواب کنوں دیتا ہے؟ جواب کیڑا سی؟ لبیک یا عبدی۔ ایڈے محبت والا لہجہ سی، ایڈے محبت والا لہجہ۔ جبریل آندے نے میں چاہیا کہ وہ بندہ تے لباں کیڑا وے جنوں رب نے ایڈے محبت والے لہجے نال جواب دیتا ہے لبیک یا، بولو لبیک یا عبدی۔ کہندے میں لباں تے صحیح وہ بندہ ہے کتھے وے؟ ان جبریل جناب بندہ لبدا ہے جنوں رب نے جواب دیتا ہے، تے ذہن اے وے جنوں رب نے جواب دیتا ہے وہ کوئی بڑا ہی وڈا نیکوکار ہوئے گا، وہ بڑا وڈا نیکوکار ہوئے گا جنوں رب نے ایڈے محبت والے لہجے چ جواب دیتا ہے۔ ان جبریل نے چاہیا تے جبریل پھر سدرا تو انہیں پھر تیاریاں کیتیاں پہ بندہ لبا۔ اچھی ساری کہو یار سبحان اللہ۔ بیٹا لتاں لاندے حل نہیں کرنی ہے، نالے تھوڑے جے اگے ہو جاؤ ذرا۔ ہاں جبریل نے جواب جناب بندہ جڑا نا ہن لبنا شروع کیتا تے ویکھیا جے کتھوں کتھوں پہ لبدا ہے۔ اچھی ساری کہہ دیو سبحان اللہ۔ حضرات تو جو فرماؤ جبریل جڑا سب تو پہلے مکے دے اندر چاتی ماری، بیت اللہ دے آلے دوالے ویکھیا بندہ نظر نہیں آیا، بیت المقدس ویکھیا بندہ نظر نہیں آیا، جننے بھی مقام نے مقدس مقام ویکھیا بندہ نظر نہیں آیا۔ اللہ دی بارگاہ چ عرض کیتی مولا او بندہ کتھے وے جنوں ایڈے پیار نال بلایا، جنوں ایڈے پیار نال جواب دیتائی، او بندہ کتھے وے؟ اللہ نے فرمایا جبریل جاؤ میرا جڑا بندہ ہے ہندوستان دے فلاں مندر دے اندر ہے، یا اللہ مندر دے اندر تیرا بندہ، مندر وچ تیرا بندہ، مندر وچ تیرا بندہ۔ اللہ نے فرمایا جبریل ذرا جاتے صحیح۔ جبریل اس مندر دے اندر آئے، وہ بندہ سجدے دے اندر پہ آوے تے اللہ نو پکاری جا رہے آوے۔ اللہ دی بارگاہ چ عرض کیتی یا اللہ اے جڑا بندہ ہے پکارن تینوں دے آئے بیٹھا مندر دے وچے۔ اللہ نے فرمایا جبریل اے جڑا بندہ ہے انہیں 40 سال اپنے پتاں نو پکارے آئے، آج بھی جڑا ہے آکے تے کئی جا رہا سی یا سانامی یا سانامی، جدا مانا اے میرے بت، اے میرے بت، اے میرے بت۔ جبریل اے سانامی سانامی کہندا کہندا اے دی زبان تے آ گیا یا سامدی اللہ سمد۔ سمد میرے اللہ دا نام ہے، او جدو یا سانامی کہندا کہندا زبان تے آ گیا یا سمدی۔ جبریل انہیں سال بت نو پکارے آئے، انہیں سنی نہیں، اج جے میں بھی نہ سندا بت تے میرے وچ فرق کی رہ جانا۔ بت دے تے میرے وچ فرق کی رہ جانا سی جے اج میں بھی نہ سندا۔ ذرا غور کریا جے او جیڑا 30-40 سال رب نو پکارے ہی نہ بتاں نو پکارے تے ایک کراں ہی کہے یا سامدی۔ جبریل نے آکھیا کہ یا اللہ انہیں کیڑا جان بوجھ کے تیرا نام لیا ہے، او تے
सानामी आंदा आंदा उन्हें सामा दी कह दिता। फरमाया भावें भुल के आख्या सू याद ते मैनू कीता सुना। जेड़ा भुल के आखे ओदी सुनी जाए ते जेड़ा इरादा करके मस्जिद जाए कि मैं रब नू अज पुकारना है, अज अपने रब नू याद करना है। सुभान अल्लाह। ते उन्हां लम्हियां विच याद करना है। सरकार फरमांदे ने जबरील ही मेरे को आया अज दी रात ते मैनू आके पता की कहंदा, कमली वालिया जरा अपना चेहरा उतां ते चुकिया जाए। ढिली सुभान अल्लाह भाई ताड़ी उच्ची सारी कहो सुभान अल्लाह। जबरील आया ते कहंदा हुजूर जरा अपना चेहरा उतां ते चुकिया जे। ते सरकार ने इंज करके ना अपना चेहरा आसमाना वाल कीता ते सरकार फरमांदे ने रब दी रहमत दे 300 दरवाजे खुले ने। किन्ने? 300। हजरत ज़िवकार तवज्जो फरमाओ, मेरे करीम आका फरमाते ने अल्लाह की रहमत दे 300 दरवाजे खुले ने। ओ कुर्बान जाइए पता नहीं अज बंदियां नाल किन्ना को प्यार आंदा पिया। कमली वाले दे गुलामों ओ 300 दरवाजे रहमत दे खुले ने। दरवाजा ते की खुल जाए ओही बड़ा है। खड़ी दे ताजदार ने एदी तर्जमानी की ते फरमाते ने रहमत दा दरिया इलाही, रहमत दा दरिया इलाही ते हर दम वगदा रहा। पर जेक कतरा बख्श मैनो कम बने जांदा ही मेरा। जेक कतरा बख्शे मैनो ते कम बन जांदा ही। असी ते अज एक कतरे की गल कर रहे हैं ना, वो आंदा मेरे बंदियो मैं ते 300 रहमत दे दरवाजे अज खोले जे। 300 रहमत दे दरवाजे यार अज दी रात रब ने 300 रहमत दे दरवाजे खोले ने। अल्लाह की कसम चुकिया ना अगों दा अपने अपना यकीन ते अपना अपना ईमान। उन जेड़ा बंदा अल्लाह की कसमें अज मेरे रब को जो मंगेगा ना रब उन्हें जरूर अता करेगा। ते ये गल सानू सरकार भी दस छड़ी। फरमाया अज की रात सारियां दी बख्शिश हो जाती है सिवाय कुछ लोगों के। कुछ लोगों तो इलावा वो जेड़े कुछ लोग ने वो कौन ने सुनिया जे जरा भाई अज की रात गुनाहगारां बख्शिया जाना है। पर कुछ लोग पहला उन्हां विचों मुशरक बंदा कौन? बोलो कौन? मुशरक बंदा जेड़ा रब नाल किसी नूं बराबर ठहरांदा है ना, उस बंदे दी बख्शिश कोई नहीं। ते दूसरा मां प्यो दा ना फरमान, ओदी भी बख्शिश कोई नहीं। मां प्यो दा ना फरमान ते गल मैं अपने कोल नहीं करन दिया, मेरी की जरूरत मैं अपने कोलों गल करा। ये नबी पाक ने दसिया जे मां प्यो दे ना फरमान दी भी बख्शिश कोई नहीं। और तीसरा जेड़ा मुसलमाना दे बारे अपने अंदर कीना रखदा है, जेड़ा मुसलमाना दे बारे बुग़्ज़ रखदा है, जेड़ा अपने अंदर नूं हर वेले किसी ना किसी दे बारे भर के रखदा है, जिहदा सीना साफ नहीं, ओदी भी बख्शिश कोई नहीं। और फरमाया जेड़ा रिश्तेदारियां तोड़दा है, रिश्तेदारियां तोड़दा है, ओदी भी बख्शिश कोई नहीं। ते सुनिया जे जरा सरकार फरमांदे ने शराब दा आदी, शराब दा आदी अल्लाह माफ करे।
اپنے رب کو معافی منگنی چاہیے. اس لعنت کو رب بچا کے رکھے. یہ بڑی پیڑی لعنت ہے, بڑی پیڑی لعنت ہے. جنہ چ آ جاندی ہے تباہی مچا جاندی ہے. اللہ دی قسم تباہی مچ جاندی ہے. ایڈی پیڑی لعنت ہے جنوں پی کے بندہ ہو ہی بے حیا جاوے. آندے نے حیا ایمان دو چیزاں کٹھیاں رہندیاں نے. حیا تے ایمان دوویں کٹھیاں رہندیاں نے. حیا ہووے تے ایمان ہوندا ہے, تے جے ایمان نہ ہووے تے حیا بھی کوئی نہیں. حیا نہ ہووے تے ایمان بھی کوئی نہیں. شراب ایڈی پیڑی لعنت ہے, ایڈی پیڑی لعنت ہے کہ بندے چو حیا ان کی ٹر جاندی. انہوں اے نہیں تمیز رہ جاندی اگے میری بہن ہے یا میری ماں ہے, میرا رشتہ کیڑا اگے. تے پھر اس لعنت دے نیڑے جانا چاہیے ہیں. اور جنوں ویکھو نا جتھوں تک تہاڈی ہمت ڈکو تے صحیح, جتھوں تک رب تانوں اختیار دیتا ہے نا, جنہ کو تانوں دیتا ہے تسی ڈکو تے صحیح. چارے بننے اگر نہیں نہ ڈک سکدے, چارے بننے نہیں نہ ڈک سکدے, او دے تو نفرت کر جاؤ, او دے تو کر جاؤ. اے تے کر سکدا بندہ کہ نہیں کر سکدا؟ کیوں نہیں؟ تے جے بندہ نال بہ کے تے پورے مزے لوے تے پھر جیڑیاں ڈانگاں اونوں پینیاں نے پھر اینوں بھی وہی پینیاں نے. جیڑے سوٹے او دے واسطے نے وہی اے دے واسطے نے. جے نال پورا تعاون کرے گا تے جے اے سوچے گا میں جے ڈکیا تے میں پیڑا بناں گا, میں ڈکیا تے میں پیڑا بناں گا. اور تو انہوں پتہ ہے نا ایک قوم تے بنی اسرائیل دی قوم تے عذاب آیا, اللہ نے فرمایا سارے ہی پڑکا دیو. فرشتیاں نو آکھیا, گل دی سمجھ آ رہی ہے؟ فرشتیاں آکھیا یا اللہ ایک بندہ تیرا وچ بڑا ہی چنگا, تینوں یاد کردا ہی رہندا کردا ہی رہندا کردا ہی. اللہ فرمایا پہلا انہوں لو, پہلا انہوں لو. کیوں جی یا اللہ کا تو؟ فرمایا اے دے کول میری نافرمانی ہوندی ہے, ڈکدا ہی نہیں. اے ڈکدا کیوں نہیں؟ اے دے کول میری نافرمانی ہوندی ہے. سمجھو میری گل کہ نہیں سمجھے؟ جتھے بھی ایکھو جی لعنت ویکھو اور نبی پاک دے غلاموں سرکار دا کلمہ پڑھن والے ہو, اسی مسلمان ہاں, خدا دی قسم اسی اس لعنت نوں پیشاب ورگی سمجھنے ہاں. کتے ویکھو کتے ویکھو, جنی تواڈے چ ہمت ہے ضرور ڈکو, جنی ہمت ہے جے ضرور ڈکو. نہیں ڈک سکدے نا تے ہاتھ جوڑ کے پیچھے ہو جاؤ. ایسے بندے نال کوئی تعلق نہیں ہونا چاہیے. ہاں جے سیدھے پاسے آ جاوے ساڈے سر دا تاج ہے, جے سیدھے پاسے آ جاوے تے سر دا تاج ہے. اس لعنت والا بندہ بھی اج دی رات بخشیا نہیں جاندا. ایک ہور اج جادو ٹونے کراؤن والا, جادو ٹونے کراؤن والا بندہ بھی بخشیا نہیں جاندا. ایک کئیاں نو پیڑی عادت ہوندی ہے نا, کئیاں نو کروان دی ہوندی ہے تے کئیاں نو کرن دی ہوندی ہے. کرن والا بھی اوڈا ہی جرمدار ہے تے کراؤن والا بھی اونا ہی جرمدار ہے. لہذا اے جادو کرن والا جڑا نا اے دی بھی بخشش کوئی نہیں. تے ایک گل بڑی تانوں او ذرا سننی پوے گی. میں حدیث پاک دی بات کر رہا, کوئی بات میرے کو ویکھنا چاہے نا تے ویکھ سکتا ہے. جیڑا بندہ اپنے گٹے کج کے رکھدا ہے, توجہ فرماؤ ذرا, آج اسی تھلے اتے کر لئیے نا تے کئی خیال آتے ہیں سونی نہیں لگن دی, شلوار سونی نہیں لگ دی. کئی کہیں دے لو جی اپنا یہ تو مولویاں دا کام ہے, مولویاں دا نہیں, یہ مسلمانہ دا کام ہے. یہ کنہ دا کام ہے؟ مسلمانہ دا کام ہے. سرکار فرماندے نے جدے پہنچے گٹیاں تو تھلے ہوئے. میں اپنی گل نہیں جے کرن دیا, کیونکہ سرکار فرماندے نے جیڑا بندہ جھوٹی حدیث بیان کرے وہ اپنا ٹھکانہ جہنم بنا لے. تے مینوں کی لوڑ ہے میں جان بوجھ کے وہ گل کراں جدا ثبوت ہی کوئی نہ ہوئے. گل تے ثبوت والی ہونی چاہیے نا. فرمایا جدے پہنچے گٹیاں تو تھلے رہن گے نا اس بندے دی بھی بخشش کوئی نہیں. ہن گل لے وے اے چیزاں دس دتیاں تے نال ہی سرکار نے فرمایا بخشش اونی دیر تک نہیں جنی دیر تک توبہ نہیں کر لیندے.
تے جے کر لین توبہ کی ہے جے کر لین توبہ تے پھر رب کریم بڑا مہربان ہوندا میں معاف کر دیاں گا میں معاف کر دیاں گا اللہ دی قسم جیڑا بندہ رب کولو ڈر جاندا ہے نا رب بڑا راضی ہوندا ہے اللہ پاک کولو ڈرن والا بندہ حضرت عمر فاروق دا دور سی دی مدینے دی گل ہے گل بڑی مزیدار سنن دے موڈ چ ہے ہاں مدینے دی گل ہے حضرت عمر فاروق دا دور ہے ایک نوجوان سونا لڑکا خوبصورت لڑکا 5 وقت دی نماز پڑھدا ہے مسیتے آندا ہے حضرت عمر دے پیچھے نمازاں پڑھدا ہے بڑا سونا عورتاں دروازے دے کول کھلو کے نا تے اونوں ویندیاں نے ایک عورت او دے تے عاشق ہو گئی پر اے جڑا نوجوان ہے نا اے چپ کر کے نا نظراں نیویاں رکھ کے تے لنگ جاندا ہے جڑے بندے آندے نا سانو نماز سے لذت نہیں ملدی عبادت وچ لذت نہیں ملدی او گناہ صرف اللہ دے خوف تو چھڈے سمجھ آ گئی میری گل دی یعنی گناہ کرن دا پورا موقع مل گیا ہن کہے نہیں میرا رب مینوں ویندا ہے میں نہیں کرنا میرا رب ویندا مینوں رب تو ڈر کے چھڈ دے نا گناہ رب دی عبادت وچ لذت پیدا کر دے گا انہوں بڑا ہی مزہ آئے گا نماز پڑھن دا بڑا ہی مزہ آئے گا قرآن پڑھن دا انہوں بڑا ہی مزہ آئے گا درود پاک پڑھن دا جیڑا بندہ رب دے ڈر تو گناہ چھڑ دے او نوجوان جیڑا نا نظران نیویاں کر کے ان جی یار میں تانوں ایک گل دساں نظران نیویاں ہی رکھنیاں چاہیے دیاں انہاں نظران چ حیا ہونی چاہیے دی جے کوئی عورت میں اکثر کہنا ہونا یار جے کوئی تہاڈی دھی دی عمر دی سامنے آ گئی ہے نا تے یہی سمجھو میری دھی ہے اے میری دھی ہے جے کوئی بہن دی عمر دی سامنے آ گئی ہے نا یہ سمجھو میری بہن ہے ٹھیک ہے کہ نہیں جیڑی ماں دی عمر دی آئی ہے سمجھو میری ماں ہی ہے جیڑا بندہ یقین جانو انج دیاں نظراں رکھے گا نا وہ ڈرے نا کہ میرے گھر کچھ ہو جاوے گا ڈرے نا وہ دا گھر محفوظ ہے وہ دا گھر محفوظ ہے تے جے محفوظ نہیں سو رکھنا پھر اپنی نظراں جویں دیاں مرضی کر لے تے پھر ایک قرض ہے جنوں پھر ادا کرنا پیندا ہے جے کسے وال نظراں اٹھا کے ویکھے گا یقیناً اے دی عزت ال بھی کوئی ویکھے گا تے جے اے نہیں نہ ٹھائے گا تے کسے دی جرت نہیں کوئی اے دی عزت ال ویکھے گا کسے دی جرت نہیں اس واسطے نوجوانوں یہ گل پلے بن لو اے نہ کہو جی دی تھی ہے بس او دی تھی ہے اے نہ سمجھو جی دی بہن ہے بس او دی بہن ہے او یار میرے نبی دے سامنے تے کافر دی تھی آئی ہے سرکار نے یہ نہیں آکھیا کافر دی تھی ہے او دا سر کتے ہو گیا ننگا تے نبی پاک نے اپنی چادر اللہ دی قسم دیکھو ذرا میرے نبی دا اخلاق سرکار نے اپنی چادر اگے ود کے تے انج کر کے تو دے سر دے اٹھے دے دیتی تے سرکار نے جدو چادر دیتی تے کولو حضرت عمر بولے کہنے لگے حضور پتہ نہیں جے کافر دی تھی ہے آپ فرمایا عمر چپ کر جا تھی تے تھی ہے نا ہے تے تھی ہے نا نظراں وچ حیا پیدا کرو اپنی نظراں سکھنیاں رکھو کسے تے گندی نظر نہ پاؤ یہ پیغام لے کے جاؤ کسے وال بھی میلی نظر نہ ویکھو پھر رب بڑا انعام دے گا عورت ایک دیوانی ہوگی تے او جوان جڑا نا جوان اپنی نظراں نوں نیویاں کر کے تے کولوں دی مسیتے لنگ جاندا ہے تے نماز پڑھ کے پھر نظراں نیویاں کر کے تے لنگ جاندا ہے سبحان اللہ ایک دن اس عورت نے اپنی نکرانی نو آکھیا اے تے ویندا بھی نہیں تے انج کرنا ادھر رستہ روک اینو کسے بہانے جڑا نا اینو اندر لیا اگوں پھر میں جانا میرا کام جانے گل دی تانوں سمجھ آ رہی ہے انہیں اپنی نکرانی نو آکھیا بھی ادھر رستہ روک وہ کسے نماز دا ٹائم ہویا وہ لنگن دیا تے او بی بی جڑی ہے نا سامنے آ کے تے کھلو گئی تے انہیں آکھیا بھئی
घर है ते घर विच बंदा कोई नहीं ते कोई चीज है कोई वजन वाली है ते उन्होंने चुका दे। हुण ये दरवेश सी अल्लाह नाल प्यार करने वाला, नबी पाक नाल मुहब्बत करने वाला, हजरत उमर फारूक दे पीछे नमाज पढ़ने वाला। अल्लाह दी कसम जिन्हां नजरां विच नबी दी मुहब्बत आ गई है ना, जिन्हां दिलां विच उत्थे होर ते कोई वस सकदा ही नहीं, होर ते किसी दा डेरा लग सकदा ही नहीं। उन्हें कहा जरा घर जाके ते वजन ते चुका दे। उन्हें कहा चलो कोई गल नहीं। वो जिस वेले अंदर गया ना, अंदर वड़न दी देर है, वो बीबी घर वाली ने इशारा किया कुंडी ला दे। उन्हें कुंडी ला दी। जिस वेले कुंडी लाई ना ते वो नौजवान उन्हां दे इरादियां दा पता लग गया। वो नौजवान दे करीब आई, उन्हें आके कहा कि मैनू तेरे नाल बड़ा प्यार है, मैनू तेरे नाल बड़ी मुहब्बत है। पर वो किवें सुनदा, वो तो दिल दे बैठा सी किते होर। और जिन्ना नजरों च मुस्तफा दी शक्ल मुबारक आ गई होवे, वो फिर किथे वेंदे ने दूजियां वाल हैं। कौन नजरों पे चढ़े छोड़ के तलवा तेरा। उन्हें जनाब जिस वेले बीबी ने करीब आके ते अपना इरादा जाहिर किया ना, इस नौजवान ने चीख मारी ते चीख मार के बेहोश हो गया। जदों डिग पिया ना, वो बीबियां सन परेशान हो गई। उन्हें क्या ना आवे साडे ते पै जावे ते जल्दी कर इनू फड़ के ना ते बुवियों बाहर गली च रख दईए, अगों जो मर्जी पिया हो। उन्हें छेती दे नाल पकड़िया ते पकड़ के ते उन्होंने बाहर सुटिया ते वो बेहोश पिया है। जिन्ना वालदैना नूं फिक्र हुंदी है ना, उन्हां दा ये तरीका हुंदा है, बच्चे कुछ देर घर ना ना आउण तो कहंदे ने पता ते करो बाल गया किधर है। ये उस मां प्यो की गल है जिन्हां नूं फिक्र हुंदी है, नहीं तो सारा सारा दिन कईयां दे बाल बाहर भौंदे रहिंदे ने, मां प्यो नूं फिक्र ही कोई नहीं, पता ही कोई नहीं साडे बच्चे किथे ने, की करन दए ने, पता ही कोई नहीं। तो फिर जिहड़ा नतीजा निकलदा ना वो बड़ा ही भैड़ा निकलदा। तो जेडे औलाद की तगड़ाई करते हैं ना, औलाद का पिछा करते हैं, जेडे औलाद की निगरानी करते हैं, वो इंशाअल्लाह इंशाअल्लाह कामयाब होंदे ने, वो कामयाब होंदे ने। उन्हें जिस वेले गली सुटिया, बाप ने वेख्या पुत्र हजे तक आया कोई नहीं, हजे तक नहीं आया, हजे तक नहीं आया। वो बाप टुरिया टुरिया ते जदों उस रस्ते ते आया ना, वेख्या ते पुत्र बेहोश पिया। बाप जेड़ा पुत्र नूं चुक के ते घर लै गया, घर खड़िया उन्होंने होश दिलवाई ते बच्चे दी जबान ते कुछ लफ्ज आए। वो जेड़े लफ्ज आए ने ना, मैं तुहानू दसना, पर इस आशिक दी गल सुननी है ना ते जरा कह दियो सुभान अल्लाह। सारे भाई कह दियो सुभान अल्लाह। हजरात सी वकार तो अचो फरमाओ, जदों होश आई ते होश आई, जदों आसमाना वल ध्यान कीता ते अर्ज करदा है मौला आ जेड़ा मेरा हुसन किते मैनू गुमराह ना कर दे, या अल्लाह इहदे नाल ते मेरी जान ही ले ले। बस इन्नी गल करन दी देर ओदी रूह जिहड़ी है परवाज कर गई, ओदा वालद जिहड़ा ज़ारो की तारे रोन लग पिया। बस फिर वालद ने ओदी तजहीज़ो तकफीन कीती, ओनू दफन कर दिता। जदों हज़रत फारूक आज़म नू पता लगा कि ओ नौजवान जिहड़ा फौत हो गया है उंज भी सोना सी, सूरत भी सोनी सी, सीरत भी सोनी सी। ओ नौजवान जदों फौत हो गया, हज़रत फारूक आज़म नू पता लगा, जल्दी दे नाल ओदे बाप दे कोले आए ते बाप नू आके कहन लगे तू मैनू दसिया क्यों नहीं, ओ फौत हो गया है। आप ओदी कबर ते गए ते जाके दुआ कीती ते दुआ करके कुरान दी आयत पढ़ी, वमाफा मकाम रब्बे ही जन्नता। हजरत फारूक आज़म ने कुरान दी आयत पढ़ी जिदा तर्जमा वे जेड़ा अपने रब कोलों डर गया ओने दो
रब कोलों डर गया, उन्हें 2 जन्नतां पा लईयां। हजरत उमरे फारूक ने जदों कुरान दी आयत पढ़ी आप चुप हो गए। ओ कमली वाले दे गुलामों गल ध्यान नाल सुनिया जे, जदों उमर चुप कर गए कबर चों आवाज आई, ऐ उमर मेरे अल्लाह ने अपना वादा सच्चा कर दिता है। जेड़ा अल्लाह कोलों डरदा है अल्लाह उन्होंने 2 ही जन्नतां देंदा। जेड़ा अल्लाह कोलों डरदा है अल्लाह उन्होंने, एक कित्थों आवाज आई विचों जवान बोलिया, उन्हें कहा उमर तुसी सही आंदे हो, रब ने अपना वादा सच्चा कर दिता है। जेड़ा रब कोलों डरदा है ना अल्लाह उन्होंने 2 जन्नतां देंदा है। ते डरना चाहिए कि नहीं डरना चाहिए? डरना भी है ते सिर्फ अज दी रात नहीं, अज जिवें बंदा रोज़ियां च नहीं रब कोलों डरदा, रोज़ा रखिया हुंदा ना ते प्यास लगी हुंदी है ना, पानी पिया हुंदा फ्रिज विच ते दूर नहीं हुंदा, पींदा है, भुख लगी हुंदी है खांदा है, क्यों यार बोलो? कहंदा ना भाई ना, मेरा रब मैनू, उंज बंदा किड्डा अजीब है, गुनाह दे वेले समझदा रब दूर है ते दुआ दे वेले समझदा नेड़े है। गुनाह दे वेले समझदा दूर है ते जदों दुआ मंगनी हुंदी उदों कहंदा नेड़े वे। अल्लाह तो हर वेले डरना चाहिए। लो जी हुण तुसां पता की करना है, तकरीर तो मैं छड्डन लगा, तुसां इंज करना 2 नफल पढ़ने ने, उंज ते 8 नफल भी ने, 100 नफल भी ने इस रात दे, ते तुसां जे दूजे ना पढ़ सको ते कम से कम किन्ने पढ़ने ने? 2, ते 2 तुसां इंज पढ़ने ने, सूरत फातिहा तो बाद ना पहली रकत विच भी 3 बार कुल शरीफ पढ़ना, किन्नी बार? 3 दफा कुल शरीफ पढ़ना, ते दूजी रकात विच भी सूरत फातिहा तो बाद 3 मरतबा कुल शरीफ पढ़ना। इहदा सवाब दस दियां किन्ना? अक गए ने बंदे, उची कहो फिर सुभान अल्लाह। अल्लाह दे पैगंबर हजरत ईसा अलैहि सलाम दा नाम सुनिया? बड़े वड्डे बड़े जलीलुल कदर पैगंबर होए ने, साडे नबी आखिरी नबी होए ने ना, ते साडे नबी तो पहला आखिरी ये ने कि सैकंड लास्ट कह रहे हैं, साडे नबी तो पहला ये आखिरी ने, ते उन्हां तो बाद फिर साडे नबी, ते उस तो बाद ते जेड़ा भी वो खाची कोई आया है, नबूवत ते साडे आका ते खत्म हो गई, उस तो बाद नबी कोई नहीं, उस तो बाद कोई नबी नहीं। ईसा अलैहि सलाम ना एक दिन टुरे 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 ते एक पहाड़ ते चले गए, पहाड़ ते गए ना ते उन्होंने एक पत्थर नजर आया, पत्थर बड़ा सोना, बड़ा ही सोना, बड़ा ही सोना, एडा सोना पत्थर के इंज करके ना घूम के वेखन लग पे, कदी उधरों जाके वेंदे ने, कदी उधरों जाके वेंदे ने, कदी उधरों, ते कहंदे ने इधर वेखा जी एडा सोना। नबीउल्लाह नूं पत्थर ही सोना लग गया, एडा सोना पत्थर, एडा सोना पत्थर। जदों अल्लाह ने अपने नबी दा, अपने पैगंबर दा ताजुब वेखिया ना, हैरानगी वेखी, कि अल्लाह पाक वही फरमाई, ऐ मेरे पैगंबर ईसा तुहानू इहदे नालों भी अजीब ना काम वहाईए, इहदे नालों भी अजीब या अल्लाह विखा दिओ, इहदे नालों भी अजीब केड़ा काम है विखा दिओ। वेंदियां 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 पत्थर फट गया, पत्थर फट गया। वो जे फटिया ना ते विचों जनाब एक बाबेरी निकले, पत्थर दे विचों बाबेरी निकल आए, चिट्टी दाढ़ी बाबियां दी, ते जनाब बुजुर्ग बंदा पत्थर दे विचों निकल आया। हुण पत्थर ते जिहड़ा खूबसूरत है सी, हैरानगी होई, पर विचों बाबे दा निकलना उदों वध के हैरानगी वाली गल है।
بابے نو ویکھیا تے ادو ود کے عجیب گل بابے دے ہاتھ وچ نا ایک سبز رنگ دی نا انگوراں دی شاخ ہے انگوراں دی ٹہنی تے انہوں انگور لگے نے تے عیسیٰ علیہ السلام پوچھتے نے بابا جی یہ کدوں دے ہو ایتھے کنی کو دیر تو پتھر دے وچ رہن دے ہو تے اگو بابے ری بولے بولے تے بولے بولے تے بولے کہندے 400 سال ہو گئے نا مینوں ایتھے کنے کہندے مینوں 400 سال ہو گئے نے اس پتھر دے وچ عبادت کر رہے ہیں تے عبادت ہوندی ہے زندگی نال تے زندگی ہوندی ہے خوراک نال خوراک نہ ہوئے تے بندہ مک جاندا ہے جے گھٹ جائے تاں وی مک جاندا ہے جے ود جائے تے تاں وی اے ہن بدن تو تساں آپ ہی سمجھ جانا کیوں جی گھٹ جائے خوراک تے بندہ تاں وی مک گیا تے جے بندہ جان بوجھ کے ودا لوے تے جے روے درمیانہ تے پھر کم جڑا وے صحیح رہندا ہے نہیں تے ایک وقت ہوندا ہے اپنے آپ تو بھی آوازار ہو جاندا ہے اللہ دے پیغمبر کہنے لگے ہاں ہاں میں کھاندا رہا آ جڑی شاخ جے نا انگوراں دی اید نالو لا کتے انگور کھانا تے ویکھن نو تے کھانا انگور پر دنیا دی ہر ڈش دا ذائقہ مل جاندا ہے ہر پھل دا ذائقہ مینوں مل جاندا ہے ہر کھانے دا جدا میں ذہن چ رکھ لینا نا مینوں او دا ہی ذائقہ مل جاندا ہے او بھائی جدی عبادت کرن دیا او ہر چیز تے قادر نہیں او جے حضرت عمر فاروق دے ڈر تو شراب سرکہ بنا سکدا ہے بنی کہ نہیں شراب جے سرکہ بن سکدی ہے بھئی انگور دے وچوں مالٹے دا ذائقہ بھی تے او دے سکدا ہے نا او مالک ہے جو چاہے کر سکتا ہے عیسیٰ علیہ السلام ادھر میرے حال ویکھیا جائے واہ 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 کیا بات ہے جی کیا بات ہے جی پھر اس بندے نالوں تے ود کے یا اللہ کوئی بندہ افضل نہیں واہ جی واہ کیا بات ہے جی 400 سال تو بندہ جڑیا عبادت میں تے پھر کیا بات ہے پھر اے نالوں تے افضل کوئی نہیں جدو کیتی نا پیغمبر عیسیٰ علیہ السلام نے آ گل پھر دیتا رب سونے نے جواب سناواں تانوں کی جواب دیتا اچھی کہو نا پھر یہ کسی پتہ کیڑی سبحان اللہ کہہ رہے ہو بھئی ہن سنن والو ساڈے والو جواب جے تے میں او جواب دی گل نہیں کرن دیا جیڑا جواب دیتا اللہ کریم نے اپنے پیغمبر عیسیٰ علیہ السلام نو کیڑی گل تے کہ انہاں کیا پھر اے دے نالوں تے افضل کوئی نہیں اے دے نامہ اعمال چ پھر بڑا ثواب ہے اے دے نالوں افضل کیڑا ہو سکتا ہے تے رب کریم نے جیڑا جواب دیتا ہے نا ہن تسی کہو سبحان اللہ حضرات توجہ فرماؤ جس ویلے حضرت عیسیٰ علیہ السلام نے انی گل کیتی کہ یا اللہ اے نالوں تے پھر افضل ہی کوئی نہیں اللہ کریم نے جواب دیتا اے میرے پیغمبر اے میرے عیسیٰ میرا ایک آخری نبی ہونا ہے آخری امت ہونی ہے شب برات ہونی ہے جیڑا میرے نبی دا امتی 2 نفل ہی پڑھ لے گا صرف 2 ہی پڑھے گا اس بابے نالوں ود کے شان مل جائے اس بابے دے نالوں ود کے شان او دی ہوے گی اے دے نالوں ود کے ثواب او دے نامہ اعمال چ جائے گا اساں کی کیتا رب دا جی کہ سانو اس بابے نالوں ود کے ثواب لبن دیا کی کیتا ہے اوہو بھئی یہ تے ٹھیک ہے بھئی ساڈے 2 نفل تے انہاں دی 400 سال دی عبادت تے ساڈے 2 ہی بدن رہے نے وجہ اج پتہ نہیں لگ جانا جواب ضرور دیو بھائی کوئی پابندی نہیں چکنا نہیں وجہ کی او دی 400 سال دی عبادت تے ساڈے
2 نفل تے پھر ہائے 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 ہیں شاباش پھر بولو کی وجہ اے جے گل شب برات بھی تے سانو نبی پاک دا صدقہ ملی سنو پہلیاں امتاں دیاں عمراں بڑیاں سن پتہ ہے نا تے صحابہ رو پے یا رسول اللہ انہاں دیاں عمراں بہتیاں عبادت بھی بہتی تے ساڈیاں عمراں تھوڑیاں تے پھر عبادت بھی تے ظاہر ہے تھوڑی اللہ پاک فرمایا محبوب امتیاں نو کہہ دو پریشان نہ ہو تانوں سال چ راتاں 3-4 انجنیاں دے دینی تساں راتاں لا لینیاں نے نا تے انہاں تو اگے لنگ جانا جے تہاڈیاں راتاں پر لگن تے تاں ہے نا تے جے سو کے گزر جان تے پھر تے نہیں نا لگن تے تاں نہیں ساڈے تو کیویں ودے وائی پھر نبی پاک دا صدقہ اسی جے یقین جانو ثواب چ بھی وعدہ کما رہے ہیں نا تے نبی پاک دا صدقہ جے دنیا تے لنگر کھا رہے ہیں تے نبی پاک دا صدقہ تے جے آخرت دا ثواب پا رہے ہیں تے نبی پاک دا صدقہ بلکہ سانو ایمان بھی ملیا تے نبی پاک دا صدقہ نہ مال اولاد دا صدقہ نہ کرو بار دا صدقہ نہ مال اولاد دا صدقہ نہ کرو بار دا صدقہ اسی تے کھانے یارو خدا دے یار دا صدقہ اسی تے کھانے اسی تے کھانے اسی تے کھانے یارو خدا دے یار دا صدقہ کنے نفل پڑھنے نے 2 تے کنیا سالاں دی عبادت دا ثواب 400 سال 400 سال تے ہن کسے بدے نا شبان دا 1 روزہ رکھ لیے تے 3 سالاں دا ثواب مل گیا تے ہن اگوں روزے